السلام علیکم جی، امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں، محمد وسیم راجہ بھائی نیں، ناپولی توں۔ دو غلطیاں ایہناں دی ہوئیاں نیں اور ایہناں اپنی تھیوری پاس کیتی جی۔ تہانوں بہت بہت مبارک ہووے اور اللہ تعالیٰ اگے وی کامیاب کرے، آمین۔ تے باقی جی جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی اے، میرے واٹس ایپ نمبر تے اپنا PDF send کر دیو تاکہ دوسرے دوستاں نال وی شیئر ہو جائے۔ اور نویں سٹوڈنٹ واسطے وی کورس جیہڑا چینج کوئی نہیں ہویا، ایہی کورس اے، پورے دا پورا کورس موجود اے اور پورے دا پورا فری اے۔ تہاڈی تیاری ایس چینل توں بالکل فری ہو جائے گی۔ صرف ایپلیکیشن ویب 3 تے کرنی جے، گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون اے تے فیر تسی ایہہ والی ایپلیکیشن آن لائن یوز کر سکدے ہو، ٹھیک اے جی۔ اور اوہ سٹوڈنٹ جیہڑا ایگزام دین دا سوچ رہے نیں، اگر اوہناں دی غلطیاں کدی کدھرے چار، پنج یا چھ ہو جاندیاں نیں تے تسی اپنی ایگزام the debt لے سکدے ہو، کیونکہ ایہہ غلطیاں جیہڑیاں نیں ایہناں نوں آرام نال ہفتے 10 دناں دے وچ 0، 1، 2 تک لیایا جا سکدا اے اگر تسی صحیح طرح ٹائم دیندے ہو، ٹھیک اے۔ تے چلو جی، باقی دا اسکے دا ویکھنے آں۔ پہلا سوال، نشان دا کی مطلب اے؟ وی اگے تہانوں اک پٹرول پمپ مل سکدا اے۔ Il segnale raffigurato indica، ایہڑا نشان دکھایا گیا، دس رہیا کہ nelle vicinanze، نزدیک، vi è un posto di distribuzione carburante، وی اک نزدیک اک پٹرول پمپ اے، vero۔ دوسرا، lo spazio totale di arresto، جیہڑی ٹوٹل رکنے والی جگہ اے، aumenta، کہندا ایہہ ودھ جائے گی، se aumenta la velocità، اگر تسی سپیڈ ودھاندے ہو۔ Vero جی، سپیڈ ودھانے نال spazio totale di arresto وی ودھے گی۔ تیسرا، تصویر ویکھ لو، پہلاں E جائے دی گڈی، فیر C تے فیر اینڈ تے L جائے دی۔ E سب نوں پہلاں جائے دی۔ Nell'incrocio rappresentato in figura، ایس چوک جیہڑا تصویر دکھایا گیا، il veicolo E، جیہڑی E گڈی اے، deve passare per ultimo، کہندا ایس آخر تے گزرنا اے۔ Falso جی، E جیہڑی اے سب نالوں پہلاں جا رہی اے۔ 4 نمبر، qualora il conducente، کہندا جدوں ڈرائیور، veda un automobilista fermo، اک دوسرے ڈرائیور نوں ویکھدا اے، con veicolo، کہ اوہ رکیا اے گڈی دے نال، in guasto in autostrada، جیہدی آٹوسٹرادا تے گڈی خراب ہوئی اے، lo deve accompagnare، کہندا اوہدا ساتھ دیوے، fino alla stazione di servizio più vicina، جیہڑا کوئی نزدیک stazione di servizio ہوندا اے، کہندا اوتھوں تک اوس ڈرائیور دا ساتھ دیوے جیہدی گڈی خراب ہوئی اے آٹوسٹرادے تے۔ Falso، کیونکہ آٹوسٹرادے اتے تسی نہ عام بندے کولوں ہیلپ منگ سکدے ہو تے نہ کسے the help کر سکدے ہو، ٹھیک اے۔ 5 نمبر، causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ ہو سکدا اے، dovuti alla struttura della strada، جیہڑا سڑک دا سٹرکچر، ڈھانچہ، نقشہ، کہندا ایہدی وجہ توں ایکسیڈنٹ ہو سکدا اے۔ Può essere strada suddivisa in corsie، کہندا جیہڑی سڑک کورسیاں دے وچ ڈیوائیڈ ہوئی اے نا، ایس طرح جیہڑی سڑک بنی اے، ایس وجہ توں وی ایکسیڈنٹ ہو سکدا اے۔ Falso، ایہہ تے اک چنگی چیز اے جیکر کورسیاں وچ ڈیوائیڈ ہوئی اے تے۔ 6 نمبر، chi conduce un motociclo، جیہڑا اک موٹر سائیکل چلا رہیا اے، deve considerare، اوہ خیال کر لے، che aderenza diminuisce، وی روڈ گرپ، پکڑ جیہڑی اوہ گھٹ جائے دی، quando trasporta un passeggero، جدوں اک پیسنجر لے کے جا رہے ہو۔ Falso جی، اگر پیسنجر پچھے بیٹھے موٹر سائیکل تے، وزن پیا اے، وزن جتنا زیادہ ہوندا جاوے دا گرپ ودھدی جاوے دی، گھٹن نہیں لگی۔ 7 نمبر، attraversamento pedonale آ گئی اے۔ Il segnale raffigurato preannuncia، جیہڑا نشان دکھایا گیا، دس رہیا اے، un attraversamento pedonale، وی اک زیبرا کراسنگ اے، vero۔ 8 نمبر جی، اوورٹیک دی پابندی آ گئی اے۔ Il segnale raffigurato preannuncia، جیہڑا نشان دکھایا گیا، دس رہیا اے، una strettoia، وی اک strettoia مطلب تنگ رستہ اے، falso۔ 9 نمبر جی، ایہہ وی پنیلو بڑی واری ایگزام وچ آئی اے تے importante وے۔ ایہہ نشان دا کی مطلب اے؟ ایہہ گڈی اگر اوورٹیک کرنے واسطے پرلی سائیڈ تے جانا چاہوے تے جا سکدی اے۔ اوہدی وجہ کیونکہ ایہدے نال پہلاں ویکھو ڈسکنٹینیو لین آئی اے۔ اگر کنٹینیو لین ہوندی تے فیر نہیں سی جا سکدی، ٹھیک اے۔ تے ایس طرح، سوری، ڈسکنٹینیو لین کدوں آندی اے؟ جدوں تسی چوک توں اگے نکل آئے ہو، موڑ مڑ آئے ہو، اترائی اتردے ہو پئے، ٹھیک اے، اودوں ایس طرح دی ہوندی اے۔ تے doppio senso سڑک تے۔ Rispetto al veicolo che procede nel senso della freccia، کہندا اوہ گڈی جیہڑی تیر دی طرف چل رہی اے، la striscia discontinua in figura، ڈسکنٹینیو لین اے تصویر دے وچ، si trova، کہندا ملے دی، prima di una curva، اک موڑ توں پہلاں۔ Falso جی، موڑ توں پہلاں کنٹینیو ملے دی، بعد وچ ڈسکنٹینیو ملے دی۔ 10 نمبر جی، سوستے دی پابندی والا نشان اے، تھلے جیہڑی پنیلو لگی اے تیر والی، ایہنوں آکھدے نیں پنیلو inizio۔ جیہڑے نشان دے تھلے لگی ہووے، اوہدا مطلب ایہہ نشان ایتھوں ہن ویلڈ ہو گیا، مطلب ایہدی اگر پابندی والا ہے، ایہدی پابندی ایتھوں شروع ہو گئی ہے۔ خطرے والا ہے، مطلب خطرہ ایتھوں شروع ہو گیا۔ Il segnale raffigurato indica، جیہڑا نشان دکھایا گیا دس رہیا ہے کہ il divieto di sosta، وی جیہڑی سوستے دی پابندی ہے، ha inizio in quel punto، وی اس پوائنٹ توں شروع ہو گئی ہے، vero۔ 11 number, chi intende cambiare corsia، جیہڑا کورسیا چینج کرنا چاہندا ہے، non deve creare intralcio o pericolo، کہندا اوہ خطرہ تے رکاوٹ نہ بناوے، per chi percorre la corsia، جیہڑا اس کورسیے تے چل رہیا ہے، che vuole impegnare، جیہدے اتے تسی جانا چاہندے ہو۔ ویرو جی، جیہڑے کورسیے تسی جانا چاہندے ہو، جیہڑا گڈی اوتھے چل رہی ہے، اوہدے واسطے خطرہ تے رکاوٹ نہیں بننی چاہیدی۔ 12 number, la sosta ma non la fermata è vietata۔ کہندا سوستا ہے وے منع، لیکن فرماتا منع کوئی نہیں۔ Sugli attraversamenti pedonali، zebra crossing والیاں لائناں دے اتے، falso۔ 13 number, l'airbag si gonfia، کہندا ایئر بیگ پھلدا ہے، in pochi secondi، تھوڑیاں سیکنڈاں دے وچ، falso جی۔ Pochi secondi نہیں، pochi millisecondi، مطلب سیکنڈ دے وی ہزارویں حصے وچ اوہ پھل جاندا، وی اتنی سپیڈ نال نکلدا ہے۔ 14 نمبر، assunzione di alcol، جیہڑا الکوحل دا استعمال ہے، rende meno sicura la guida، کہندا ہے ڈرائیونگ نوں گھٹ محفوظ بناندا ہے۔ مطلب اگر تساں الکوحل استعمال کیتی تے ڈرائیونگ محفوظ نہیں ہون لگی، سیف نہیں ہون لگی۔ Perché، کیوں؟ Può provocare sonnolenza، ایہہ نیند دی وجہ بن جاندا ہے۔ ویرو، نیند دی کہہ لو یا اک بے ہوشی دا عالم جیہڑا ہوندا ہے، ایہہ کہہ لو۔ 15 نمبر، fanno parte della carreggiata، کہندا کریجاتے دا حصہ نیں gli attraversamenti ciclabili، جیہڑی سائیکل the crossing ہوندی ہے۔ ویرو جی، attraversamenti ciclabili ہووے یا attraversamenti pedonali ہون، ایہہ کریجاتے دا حصہ نیں، کیونکہ